مفتی ندیم سبحت پدی مناظری اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو مفتی ندیم سبحت پدی مناظری اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو اپریشنی بینشی اکللو اکبر علی فیض الحسین عبدالرحمن دی گلان دا نوجوانان احناب دا قافلی دی غزیان اکبر علی فیض الحسین عبدالرحمن دی گلان دا نوجوانان احناب دا قافلی دی غزیان دا نوجوانان احناب دا قافلی دی غزیان مفتی زاہد سبهم کردار دا لاغوری اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو مفتی ندیم سبحت پدی مناظری اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو مفتی ندیم سبحت پدی مناظری اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو اپریشنی بینشی اکللو دم ماتین دی دا نبی دا اوچد ذات نمنکر دی دا محبوب علیہ السلام میں دا حیات نمنکر دم ماتین دی دا نبی دا اوچد ذات نمنکر دی دا محبوب علیہ السلام میں دا حیات نمنکر دی دا محبوب علیہ السلام میں دا حیات نمنکر پنج پیریت لانا تمام جہان پتی اکللو دا پنج پیرجانو اپریشنی بینشی اکللو